السلام علیکم سنگت سنگت امبلیا کمین سائج فین فالوور ہے میں سارے امبلیا کمین دی دنیا تو بھی دے مر گئے پر تھی میں کھڑو گیا ویڈیو وچ تو کھڑی ہاں جی جوان کھندن تے کیا سنگت دی سارے امبلیا کتھے ابھی نہ نہیں سو نہ کیا نہ کیا تے نہ کیا تے کھڑے رہے فین فالوور تے دے کھڑے سارے انہیں کو میچ کی جانے جے کوئی شکل نہ کوئی سارے جی جو پوڑے کھڑے جے گیڑو کھڑے سو بار پیے رہے رہے وتے تیرا کھڑے ہن تیرا کھڑے ہے ابھی جے بیٹھ ہوئے لے کو ڈیوٹ مارو سارا بیٹھ ہی کال ہونے کو اے بیٹھ بال کے دی بال ہاٹ بال بال ہاٹ بال بال ہاٹ اندر دے دیو بول ہے کنا